جب آئے نا کملی والے ہجرت کر کے مدینہ طیبات حضور علیہ السلام مسجد نبی شریف بنائی تھی اتساں دیہات دے گاؤں دے چک دے وچ ویکھیا ہوے گا کہ مسجد دے باہر کھلا جا میدان تے بورڈ دا یا پیپل دا درخت ہوندا ہے سارے پنڈ دے گاؤں دے بچے آ کے اس درخت دے سائے تھلے کھیلدے نے بے عین ہی ممکن ہے بلا تشبیہ کہہ رہے ہیں ہو سکدا کہ مسجد نبی دے باہر بھی انج کھلا جا میدان سارے مدینے دے بچے آ کے کھیلدے نے او بچے جڑے مسجد نبی دے باہر کھیلدے نے انج کڈے خوش بخت بچے ہون گے جڑے بہتے نہیں تے 5 وار تے روز محمد نو ویکھدے ہی ہون گے انہاں بچیاں نال میری سرکار دا بڑا پیار ہے تے سرکار دا انہاں بچیاں نال بڑا پیار ہے نماز پڑھ کے نکلنا تے میرے نبی کدے کدے فرمانا بچوں کتارہ بنا لو بچہ کتارہ بنانیاں تے سرکار نے دوڑ لگا دینی تے میرے نبی فرمانا جیڑا بچہ میں محمد نو پہلے ہاتھ لگاوے گا میں انہوں انیاں کھجورہ دیواں گا بچیاں دوڑ کے میرے نبی نو لپٹ جانا کسے سرکار دے دامن نال کسے حضور دیاں لتاں نو جپا کسے نے سرکار دے کندھیاں تے چڑھ جانا تے کسے حضور نو لٹا کے اوپر لیٹ جانا مینوں سچی دسیا جے او جیڑا نبی لوگاں دے پتراں نال اتنا پیار کردا او نبی علی دے پتراں نال کنا کو پیار کردا ہوے گا او نبی نو زہرا دے پتراں نال کنا کو پیار ہوے گا انہاں بچیاں دے سینے چ ماما نے عجیب عشق رسول پیدا کیتا عجیب عشق رسول ایک دن میرے نبی نماز پڑھے تے بچہ قریب آ کے انہیں بھی نماز دی نیت کر لی میرے آقا نے بچے نو پکڑ کے برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے حضور نماز پڑھ دے پھر برابر کیتا بچہ پھر پیچھے پھر برابر کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے نبی پاک نے فرمایا میں تینوں برابر کھڑا کر دا سا ہوندا کیوں نہیں سیں بچے جڑا جواب دیتا نا رات نو کدے سوتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے ہاتھ جوڑ کے نکے نکے تے بچہ کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیویں کھڑا ہوواں امی نے تے دسیا کہ معراج دی رات تیرے برابر کوئی نبی بھی نہیں سی کھلوتا کہ آنا ماما نے بچیاں دے سینے عشق رسول پیدا کیتا نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھ کے نکل کوئی بچہ میرے نبی دے دامن دے نال لپٹ جاندا ہے کوئی سرکار دے سینے دے نال لگ جاندا ہے میرے نبی کسے بچے دے سر تے پیار دے دین کسے دے رخسار کسے دا متھا چوم دین حدیث پاک کی آندا ہے ایک صحابی دے سر دے وال پیراں تک لمبے نے کسے نے پوچھا دے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا بچپن چ پیا کھیڑدا سا نبی کریم میرے سر دے پیار دے کے گزر گئے میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد ہاتھ لگ گئے کیا پیارو نہ بچیاں دے سینے چ میرے نبی اکھے نہ والا نو میرے نبی دے ہاتھ لگے کملی والے نماز پڑھ کے نکلنا نا تے مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے گلی چ بیٹھ جانا جڑا والا دے نوجوانوں تے قرب و جوار تو ہون والے ہو جب معراج دی رات ہے ان کتنے عظمت والا محبوب ہے او دا پھرن ٹرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سنے جوڑے پھر کے آ جاوے تے اس نبی دی عاجزی وے خدا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بیٹھ جانا آہا میرے نبی گلی چ بیٹھ جانا تے اے انج کر کے نا دیوار نہ ٹیک لگائی تے او دی ٹولان تو بھی صدقہ ہی جاواں فتح مکہ دا دہاڑا کاشف صاحب تے ایک کافر مائی دے مکان دی دیوار نہ ٹیک لگا کے نا تے میرے نبی گلی چ ایک صحابی نہ گلا کر رہے علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے نے اندر مائی دے کنا چ حضور دی آواز گئی تے مائی نو خیال آیا آواز بڑی سونی ہے بندہ کتنا کو سونا ہوے گا مائی نے دیوار دی کھڑکی کھولی گردن باہر نکال کے گلی چ ویکھیا تے مائی دی نگاہ سرکار دے چہرے تے پے گئی تے مائی نے کھڑکی بند کیتی تے دوڑ لگا دیتی کہن لگی تے محمد سنیا نو ویکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے مائی نے کھڑکی بند کی دی اللہ فرما جبریل مائی نو میں جنت دینی ہے عرض کی دی اللہ نے تیرا ماہی وے کے کھڑکی بند کر لئی ہے اللہ نے فرما کیا انہیں دیوار دی کھڑکی بند کی دی ہے میں دے دل دیاں کھڑکیاں کھول دیتیاں نے عرض کی دی اللہ نہ کرم کیوں پیا کرنا ہے اللہ نے فرما کیوں نہ کرم کرا او دی دیوار نہ ڈھولا کہ میرا یار کھلوتا دیوار نہ ٹھو کملی والا لال ہے او تے جاوے جنت تے جدے سینے جی کملی والا وسدا ہوے او دو دکھ چکی میں جا سکدا میرے نبی دیوار نہ ٹیک لگا کے گلی چ بیٹھ کے بچے پہ کھیل دے اے اج بچیاں واسطے پیغام لے جاؤ
صرف محفل تے نعرے لگا کے سبحان اللہ کہہ کے نہیں جانا، کچھ لے کے بھی جانا ہے۔ بچے کھیل رہے، میرے آقا بیٹھے، ایک صحابی گزرے، ویکھیا میرا پتر پہ کھیل رہے، بچے نو کہہ لگے چل چل گھر، حضور فرمایا کھیلن دے، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید ہی نہ ہو جائے۔ صحابی چلے گئے، دوپہر ویلے گزرے تے ویکھیا سرکار بھی بیٹھے تے بچے بھی کھیل رہے، اپنے بچے نو کہہ لگے چل صبح دا کھیل رہے چل، حضور فرمایا کھیلن دے۔ صحابی چلے گئے، شام ویلے آئے تے ویکھیا حضور بھی بیٹھے تے بچے بھی کھیل رہے۔ پتر وال جان تو پہلے خیال آیا، ویکھا ماہدی کی مرضی ہے، حضور وال ویکھیا، نبی پاک نے فرمایا لے جاؤ، انگلی نہ لگا کے بچہ حضور کو لے آئی۔ عرض کی تھی کملی والے آپ یہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا؟ حبیب کبریا نے فرمایا تینوں کی لگتا میں سویر تک گلی ایویں بیٹھا؟ عرض کی تھی حضور وجہ کی ہے؟ فرمایا ویکھے نہ بچیں چے کہ یتیم پہ کھیڑ دا ہے، یہ تو پتر نو لے جان دو نا، اس یتیم نو خیال ہونا سی کدے میرا بھی ابو ہوندہ تے میں نو بھی لینا ہوتا۔ فرمایا میں سویر دا اس یتیم واسطے گلی جو بیٹھا کہ انہوں خیال آوے جدہ کوئی نہ ہوئے دا کملی والا تے بیٹھا ہی ہے نا، میں تیرے پیار تو صدقے ماہیا، ایسا پیار میرے نبی دا نہ بچیاں نہ تو نہ بچیاں دا میرے نبی دے نال، نوجوانوں تے اس دور دے بچے نا، امام بخاری فرماتے ہیں کہ دن دودھ دا پیالہ میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا، میں تو انہوں بچیاں دا عشق سناوا پہلے، میرے نبی دودھ نوش کر کے تے اے انج ویکھیا، ہن میرے نبی دے دائیں طرف نے کہ 10 سال دا بچہ، شارحین فرماتے ہیں بچہ حضرت انس بن مالک سن، حضور نے بائیں ویکھیا تے ابو بکر، عمر، فاروق، عثمان نے کرنی، حضرت مولا علی، بلال، طلحہ، زبیر، ابو ہریرہ ورگے جیے صحابہ تے دائیں طرف 10 سال دا بچہ، ہن ہر کم میرے نبی دائیں طرف تو شروع کر دے سن۔ دودھ دا پیالہ بچے نو حضور نے پکڑا دیتا، بچہ جدو دودھ پین لگا میرے نبی فرما بیٹا ٹھہر جا، حضور فرمایا حق تیرا ہی باندھا ہے، میں عدل والا نبی دے بھی تینوں ہی دیتا پر آویخ میرے پائیں جانب آج عظمت تاجدار بیٹھے نہیں، یہ تو اجازت دے میں آج ادھر شروع کر لیں۔ تے بچے نے گردن ہلائی تے کہنے لگا صحابہ گھوری پا کے بچے والا ویکھیا کدھا بچہ جنہیں نبی نو دودھ پیالے لے انکار کر دیتا ہے۔ بچے نے صحابہ دے تیور ویکھے تے کہنے لگا صحابہ میرے وال انج نہ ویکھو، میں بھی کسی عاشق دے پتر ہوں، آکھیا تو دودھ پیالے لے نبی نو انکار کر دیتا، کہنے لگا نا دودھ پیالے لے نہیں کیتا، میں جدوں دا بیٹھا میں پیالے نو ویکھ رہا سا، میں ویکھاں والا میرا نبی کتے ہونٹ لا کے دودھ پیندا ہے، میں بھی اوتھے ہی ہونٹ لا کے پیواں گا، جان تے نبی دیاں زلفاں دیاں کڈلاں تو وار دیواں پر آ پیالے والا حق تے نہیں نا میں کسے نو دے سکدا۔ کیا عشق نہ بچیاں دے سینہ چ نبی پاک دا، میں گل سنا ہی دیواں، حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ، او بابا جی دی زندگی دا اکثر حصہ مدینہ طیبہ گزرے، جدو عربی بڑے غریب سن نا بابا جی اودو بڑے امیر سن، اتھو دولت کٹھی کر کے لے جانی تے جا کے عربیاں نو تقسیم کرنی۔ آج بھی مدینہ طیبہ جماعت منزل دے نام تو ہوٹل موجود نے جڑے بابا جی نے اس دور چ لنگر خانے مدینے کھولے سن، بابا جی امیر کے جا کے دولت تقسیم کرنی تے عربیاں نے آپ نے لقب دیتا ابو العرب، عربیاں دا باپ ہے عجمی تے عربیاں نال انج پیار کرے جویں باپ اپنی اولاد نہ پیار کر دے۔ آپ فرماتے ہیں کہ ایک دن میں حضور دے روضہ انور دے قریب تو گزریا تے 10 سال دا بچہ عربی لباس پہنیا تے نبی پاک دے گنبد خضرا وال ویکھی جاوے تے روئی جاوے تے روئی جاوے۔ یہ او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آ گیا، آپ نو خبر ہوئی تے بلا کے تے مرید نو جھڑکا ماریاں ڈانٹ کے فرما کتا ڈھونڈ کے لے آؤ، کتا آیا تے پیر جماعت علی شاہ سید زادہ لکھا مریدان دا پیر مدینہ دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے کھڑا ہے تے رو کے پہ فرما دینے ایتھے ہی معاف کر دے یار نو شکایت نو لاؤں۔ وہ جڑا مدینہ دے کتے دا دکھ نہ برداشت کرے وہ مدینہ دے بچے نو روندہ کیوں ویکھ سکدا سی، بلکہ عاشق دا بول کے کہندا اجڑ چار دی پھراں اے بدواں دے، اجڑ چار دی پھراں
دعا دے میرا گولیاں شمار آ جائے اس واسطے کراں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے ایویں نہیں اسی ساری رات بیٹھے رہے ایویں نہیں نہ سارا مہینہ ملتا کی دیا اس واسطے کراں میں نت ترلے کملی والے کدرے پیار آ جائے حضرت پیر جماعت علی شاہ بچے دے قریب گئے فرمایا بچیا رونا کیوں ہے کہنے لگا بابا آج 3 دن گزرے میں کھاتا کچھ نہیں بابا جی میں بھوک نال پیا رونا فرمایا جا بچیا ماں اڈیک دی ہوئے گی تیرا باپ اڈیک دے ہوئے گا جا جا کے اپنی ماں دی گودی چ کھانا کھا لے بچے دی چیخ نکل گئی کہنے لگا بابا میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ بابا میں یتیم میری ماں بھی کوئی نہیں آگے پیاخ نواز انا ضعیف کا یا رسول اللہ یتیموں کے جگ دے یتیم پالنا والے میں یتیم تیرا پرونا بن کے آیا پیر جماعت علی شاہ بچے نو من جماعت منظر لے آئے کھانا مگوا کے بچے دے سامنے رکھے آئے 3 دن دا بکھا بچہ کھانا کھائی جا رہا فرمایا بچے میں پاکستان دا بڑا بڑا پیر لکھاں دنیا میری مرید ہے اتھے بکھا رہنا یا تینوں پاکستان لے چلا اتھے ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا کپڑے بھی لے کے دیواں گا کھانا بھی لے کے دیواں گا بچے نے لقمہ لبا دے قلیب لے آ کے رکھ دیتا بابے دا دامن پکڑے نبی کریم دے روڈے تے لے آیا کہنے لگا بابا تیرے پاکستان سے ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اکھے باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا کہنے لگا اتھے محمد دا روزہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی فرمایا بچیا اے اوٹھے لب دو میں مدینہ کی لینے ہونا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کو میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا تو 1500 سال بعد مدینے دے بچے کو محمد باج نہیں رہا جاندہ جڑے محمد دے دور دے بچے ہونگے انہاں کو سائیاں باج کدو رہا جاندہ ہوئے تے 15 صدیاں بعد انہوں یاد ہے جدو میں پہلی بار رمضان شریف چ مدینہ طیبہ گیا تے میں مسجد نبی وال افطاری کرن پہلی افطاری زندگی دی مسجد نبی وال جا رہا تے پاکستان تو ارادہ لے کے گیا میں روزہ حضور دی مسجد نبی دے کمرے دے وچ بیٹھ کے کرنا ہے تے مدینہ دی گلی چ ایک چھوٹا جہا مدینی دا بچہ تے مینوں پکڑ کے نا تے اشارے کرے کہ ایتھے گلی چ میرے دسترخوان تے بیٹھ کے افطاری کر لو تے میرا دل کرے میں اندر جاواں تے حضور دے روزے دے سامنے بیٹھ کے افطاری کرا تے میں ٹر پیا تے بچے دی اکھاں چ موٹے موٹے اتھرے اور رون لگ پیا میں جدو مسجد نبی چ جا کے نظارہ کیتا جنہ ویکھیا انہاں نوں پتہ جنہ نہیں ویکھیا رب سارے دے نصیباں چ کرے کدے ایک افطاری زندگی دی مسجد نبی چ کرے اج جدو لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے محمد دے در تے افطاری کر دے نا اس ویلے ویکھ کے ایک باری تے خیال آوندا مدینے والے ہو او 15 صدیاں بعد محمد دے تسی پرونے والا اینا پیار کردے ہو جدو سونا آیا ہوے گا تساں کنا کو پیار کیتا ہوے تسی تے 1500 سال بعد سرکار دے پرونے والے نا پیار کر دو او مدینہ طیبہ دے بچیاں چ عجیب پیار میرے نبی دا سید عالم صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھ کے نکلنا تے میرے کریم آقا علیہ السلام نے بچیاں نال پیار کرنا میں اگر ایدے تے گفتگو کراں تے میں بڑا لمبا وقت درکار ہے مگر میں اصل موضوع دی طرف آواں
کملی والے نماز پڑھ کے نکل دینا جڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پیندی ہے او دوسرے نوں ہاتھ لگا کے کہندا ہے او ویکھو ساڈا کملی والا آ گیا جے ساڈا کملی والا آ گیا جے بچے دوڑ دے نالے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے ہن جی دے کھلایا بولے ساڈا کملی والا آ گیا جے ساڈا کملی والا ساڈا کملی والا اللہ کرے آج ساڈا کملی والا آ گیا جے بچیاں دیاں دوڑن لگ جاندیاں سارے بچے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے حدیث پاک وچ آندا ہے انہاں بچیاں دی کوئی یہودی دا بچہ بھی کھیل دے جدوں مسلماناں دے بچے دوڑ دینے کہندے ساڈا کملی والا آ گیا جے او یہودیاں دا بچہ بھی دوڑ دے او بھی کہندا ہے ساڈا کملی والا کملی والا اللہ کرے دے ویڑے آ جاوے جیڑا بولے ساڈا کملی والا پھر بولے ساڈا کملی والا آ گیا جے بچہ یہودیاں دا عشق مسلمانہ دے نبی دا لگ گیا شارحین فرماندے نے بچے دا نام سی عبد القدوس ایسا عشق کہ نبی پاک دے حجرے والے ویکھدا رہندے کدوں باہر آؤ گے میرے نبی آندے نے تے پانی دا لوٹا بھر کے پہلے کھڑا ہوندا حضور نو وضو کراندا میرے نبی دی نالین پاک سینے نہ لگا لیندا حضور نماز پڑھدے رہندے اے یار دیاں داواں ویکھدا رہندا گرمیاں دی دوپہر ویلے بچے کھیلن نہیں آندے تے دروازے کھٹکا کے لوگاں دے بچوں نوں کہندا آؤ یار کھیلیے تے لوگاں دے بچوں نوں توپے وچ کھیڈے لگا دیندا تے آپ دیوار نال ٹیک لگا کے حضور دے حجرے دے بوہے ول ویکھدا کدے تے باہر آؤ گے نا کدے تے ویکھاں گا نا عمر چھوٹی تے عشق بڑا ہی لگ گیا لے چلنا حضرت پیر حیدر شاہ تاجدار کرتو شریف دا دربار ہوتا میں نے سبحان اللہ دا ذوق دیا جے میں تقریر کو جو ہور کرنا چاہنا چورہ شریف دے عظیم خلفاء جو حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف جدو او دی عمر نکی تے عشق بڑا ویکھیا نا آپ ارشاد فرما دینے عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں کھیڑاں بھول دیاں بھول گئیاں نیڈی کی سی اتر بھلے والی انہوں ویخ دیاں کھل گئیاں کجل پایا سی یار دے دیکھنے لئی جو ڈل دیاں ڈل گئیاں تے علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی اتھے کئی سونیاں رل گئیاں جوانوں بچے نو عشق لگ گیا نبی دا تے جنوں لگ جائے نا عشق صوفیاء فرماتے نے عشق دیاں 3 نشانیاں ہوندی ہیں کتنیاں بولے آجے عشق دیاں 3 نشانیاں ہوندی ہیں عشق دی پہلی نشانی ہوندی ہے رنگ زرد جنہوں عشق لگ جو دا رنگ پیلا پہ جاندہ سوک جاندہ ہے آج جڑے پڑھے لکھے بزرگ تشریف فرمانے نا بزرگاں نو پوچھو عشق بھائی آصف صاحب اصل چ ایک بوٹی دا نام ہے
یہ پنساریاں تے سنیاسیاں نو پتہ ہے او دا اصل نام ہے عشق پیچا دوائیاں وچ بوٹی پیندی اونوں کہندے نے عشق پیچا جس طرح انگور دی بیل ہوندی ہے نا کہ کسی دیوار یا کسی درخت تے انگور دی بیل چڑھ جاندی ہے اس طرح یہ بھی بیل ہوندی ہے ایدی نشانی تے ایدی نشانی یہ بھی کہ جڑے درخت تے چھا جائے نا انہوں سکا دیندی ہے عشق نو بھی عشق کے سوال سے کہندے نے کہ جدے تے چھا جاوے انہوں سکا دیندا ہے عشق دی نشانی ہے کہ سکا دیندا ہے صوفیاء فرماتے ہیں کہ عشق دی پہلی نشانی ہے رنگ زرد جنہوں عشق لگ جو دا رنگ پیلا پہ جاتا ہے عشق دی دوسری نشانی ہے آہ سرد یعنی جنہوں عشق لگ جو ہر بلے ٹھنڈے ہوکے بھر دے ہاواں بھر دے حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ بستان دی گلی چ جا رہے تے راہ ایک درویش انہیں ہوکا ماریا خواجہ بایزید چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا تو اس بابے نو فرما لگے میریاں عبادتاں تو لے لے تے آ ہوکا مینوں دے لوگ آکھیا سونیا تو ولیاں دا تاجدار تے او ولی جدی عبادت فرشتے ویکھن آوندے عبادت دے کے ہوکا مانگنا ہے فرمایا او تے اللہ صمد بے نیاز ہے انہوں تے کسی دی پرواہ نہیں او قیامت نو میریاں عبادت قبول نہ کرے تے میں کی کر لینا ہے پر میں اپنی ولایت دی نگاہ نال ویکھیا ہے اب بابے عشق دا ہوکا ماریا فرشتے ہوکا ماریا خدا دا عرش ہلا کے رکھ دیتا اس کو کیونکہ عاشق دا ہوکا ہے نا بہت بڑے ایک ولی گزرے نے حضرت شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ آپ اپنے ملحوظات جو فرما دینے کہ دن فرشتیاں خوشبو سونگی تے ایک دوسرے نے پوچھ دینے 7 لاکھ سال گزر کے انج دیا ساں کدے خوشبو نہیں سونگی کتھوں آ رہی آکھن لگے جبریل مدینے گئے نے آمن گے تے استاد جی کو لو پوچھاں گے جبریل نے پوچھا تے فرمان لگے سونگ دا میں میاں پتہ منوں بھی کوئی نہیں مجھ میں چلیا مدینے تے انہوں پوچھ کے انہوں جنہوں رب ساری خبراں دیتی آنے جبریل آ کے عرض کی تھی کملی والے 7 لاکھ سال تو سا فرشتے انج دی خوشبو نہیں سونگی جویں دی آج آ رہی تے کتھوں آ رہی میرے نبی فرمایا جبریل چپ اے عشق دا راز نو راز ہی رہن دے کیونکہ جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں فرما عشق دا راز رہن دے جبریل عرض کیتی جی ماں چ چپ کر جاواں پر فرشتے میں تو پوچھنے میں انہاں نو کی جواب دے منگا تے دسو خوشبو کتھوں آ رہی کالیں دے والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار میرا ایک اونٹا والا یار انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا ماریا او دے ہوکے دی خوشبو پئی اوندی ہے اد کیتی سونیا اونٹا والا یار کون ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی عشق دا ہوکا عشق دی دوسری نشانی ہے رنگ زرد آہ سرد میاں صاحب فرما دے ہنجو ہاڑے ہوکے ہاواں دے گیا یار سگاتاں مڑ نہیں آیا پھر محمد بیت گیاں برسات عشق دی تیسری نشانی ہے چشم تر جنوں عشق لگ جو دی اکھ وچ اتھرو رہندے صوفیاء فرما دے عشق چ ملدیاں بھی رونا پیندا ہے تے وچھڑیاں بھی رونا ہی پیندا ہے اس بچے چ عشق دیاں تینوں نشانیاں پوریاں سکدا جا رہے ہے کمزور ہوندا جا رہے ہے رات نو گھر جاندا تے کہندا ایڈی لمبی رات بنائی ہے یا اللہ کدو دن چڑھے کدو جا کے باہی ویکھاں بچہ دلے بھی روندا رات بھی روندا ہے بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ جدو میرے نبی نماز پڑھ کے نکل دینے سارے بچے نہ پیار کر دے تے یہودی دے بچے دے سر تے بھی پیار کر کے گزر جاتے ہیں بیلا گزر دا جا جاتا ہے
ایک دن نبی پاک نماز پڑھ کے بعد تشریف لے آئے تو سارے بچے نال پیار کیتا بچے یہودی دا بچہ کوئی نہیں سرکار گزر کے اگلا دن آیا تے سارے بچے نال پیار کیتا بچے یہودی دا بچہ کوئی نہیں تیسرے دن آئے تے بچے یہودی دا بچہ کوئی نہیں نبی کریم بچے اجرو کے فرما بچے میرا یار کتھے وے بچے عرض کی تھی یا رسول اللہ وہ ایک یہودی دا پتر ہے اج تین دن گزرے بڑا بیمار ہے وہ دی ماں بھی روندی ہے باپ بھی روندا ہے عرض کی تھی کملی والیا تین دن گزرے بولدا ہی نہیں وہ بچہ بھی ہوش کھاندا پیندا بھی کچھ نہیں میرے آقا نے فرمایا صاحب آؤ میرے یار دا پتہ لگے آئیے انہوں دس کے آئیے بے لجیا نال نہیں ہو لائی لج پالا نال لائی آؤ میرے یار دا پتہ لگے آئیے ادھر میری سرکار ٹور پہ جڑا والا والے ادھر بچہ تین دن گزرے ماں دی گھوٹی چ بے ہوش ماں پاویں 1500 سال پہلے دی ہوئے پر پاویں اج دی ہوئے ماں تے ماں ہی ہوندی ہے گرمیاں دی دوپہر دا ویلا ہوئے تے بچہ ستا ہوئے تے ماں اپنا پھٹیا تے گندا جا دوپٹہ پتر تے دے دے تے بچے نو انج لگتا جویں خدا دی رحمتاں چھاں کر دیتی ہے ماں بڑی شفیق ہستی اس بچے دی ماں گود چ لٹا کے رو رہی تے اتھر ماں دے پتر دے چہرے تے ڈگ دے تے باپ پواندی کھلو کے پیا رو گئے تے ماں رو رو کے پیا کہ تیری ماں مر جائے بڑی بھی ناراض ہوئے نا تے بچے نہ تے بچے نو کچھ نہیں کہندی بس کہندی تیری ماں مر جائے اپنے آپ نو کہندی تیری ماں مر جائے وہ ماں بھی اتھر پتر دے چہرے تے ڈگ دے تے رو رو کے کہندی تیری ماں مر جائے آج تین دن گزرے تو کھادا بھی کچھ نہیں پیتا بھی کچھ نہیں تے دس کی کھانا کی پینا نوجوانوں بچہ اکھ کھولدا نہیں تے باپ واندی کھلو کے روئی جاوے پر ادھر جدو سرکار ٹورے نا تے اچانک بچے دی اکھ کھل گئی بچے دی اکھ کھلی تے ماں دی جان چ جان تے ماں متھا چم کے رو کے کہنے لگی پہلے اے دس کھانا کی ہے آج تین دن تو گزرے کھاتا کچھ نہیں دس پینا کی تیری ماں لے کے آوے بچہ دروازے والوے کے روئی جا رہے نوجوانوں حدیث پاک کی جاندہ ادھر نبی کریم ٹرے ادھر موت دے فرشتے بھی آگے بچے دایا آخری ویلا آگیا بچے دیا آخری سانس آگیا بچہ دروازے والوے کے روئی جاندہ ادھے باپ نے پواندہ والے آگے سینے نہ لا لیا کہن لگا پترا نکی جی عمرے کیڑے روگ لالے نہیں اٹھمت نو حکیم کل لے چلا آجا طبیب کل لے چلا بچہ کہن لگا پاپا جڑے روگ میں لگ گئے نے حکیمہ کل علاج نہیں حبیبہ کل علاج میرا ایک علاج تے او دیدار حبیب عاشق دا جو دسے دارو باوج ملاپ سجن دے او سیانا جان ایانا جانے روگ نہ من دے جب آنا بچے دا آخری بیلا ہچکیاں شروع ہوئیاں تے بچہ روئی جا رہا تے دروازے والے ویکھی جا رہا رو رو کے تے دل چی آکھے کملی والے میں تینو روز ملن نہیں ہوتا رہا آج میں نہیں آ سکتا تے تے آ سکتا میں گل نہ سنائی میرا گزارا نہیں ہونا حضرت امام غزالی فرماتے ہیں حضرت ہود علیہ السلام دے دور چک نوجوان جدا نام یہودا انہیں کتابج پڑھیا کہ نبی یونو جدا نام یوسف ہوئے گا تے حسن دی نگری دا تاجدار انہیں عرض کی تھی یہ عبادت قبول ہے نا تو میں نے اس ویلے تک موت نہ دیوی جب تک میں یوسف دی زیارت نہ کر لما اللہ فرمایا کنویں چ جا کے تے عبادت کرتے یوسف آوے گا وہ 1200 سال کھوچ عبادت کرتا رہا 1200 سال بعد جدو حضرت یوسف پیدا ہوئے تے ویرہ نے رسی نہ بند کے جدو کنویں چ لٹکا کے رسی کٹی نا کہ حضرت یوسف کنویں دے اندر گئے تے جبریل جنت تخت لے آکے کنویں چ بچھا دیتا حضرت یوسف جدو تخت جا کے کنویں چ بیٹھے تے یہودا کنویں دی دیوار چ نکل کے تخت تے آکے بیٹھ گیا تے حضرت یوسف فرمان لگے مینوں تے ویراں سٹے آئے تو کتھوں آیا ہاتھ جوڑ کے کہنے لگا لاج پالا ویراں دا گیلا نہ کری تینو کھوچ ویراں نہیں سٹیا تینو کھوچ میریاں 1200 سال دیاں اڈیکاں لگے آئیاں جدو اڈیکاں سچیاں ہوں تے ماہی چل کے بوئے آ جاندے اس بچے دی اڈیک سچی سی نا
دروازے وال ویکھی جاوے تے روئی جاوے تے رو کے آکھے تینوں ملن نہیں آؤں رہا سونیا تے اج میں نہیں تے تو تے آ سکنا ہے ہن اجازت دیو تے میں رنگ پیش کراں اودی اڑیک دا میں رب کعبہ دی قسم ہے او جنہاں نوں اڑیکا ہونا کسے ماہی دیا جنہاں نوں سک ہوے تانگ ہوے اڑیک ہوے صدر ہوے انتظار ہوے او اڈیاں چوکے نہ پپا پار اچے ہو کے ماہی دیاں راواں ویکھدے نے تے دروازہ ہوا نال بھی کھڑکے تو انہاں نوں انج لگدا جویں یار آیا یہ تے پوچھو نہ جا کے کسے اڑیک والے کو جنہیں کسے ماہی دی اڑیک ہوے میاں محمد بخش فرماتے میں کدن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں وچ ایک سرو دا بوٹا تے اکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے فرماتے نے درخت جو آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گیا مینوں اڑیکاں لگی ہوئیاں نے آپ نے اسی درخت دے نال ٹیک لگائی تے لکھ کے فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے پر اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر گڈے جنہاں نوں اڑیکا ہونا او اچھے سر کر کے نا پباں پار اڈیاں چکے ماہی دیاں راواں ویکھدے وہ بچہ اڑیکاں کر رہے ہیں نا سرکار دیاں دروازے بل ویکھ کے روئی جاوے آخری ہچکیاں تے موت دے فرشتے او دروازے چا گئے بچہ دروازے بل ویکھ کے رو رو کے کہندا یاد تیری رات میں دیوار پالیا یاد تیری رات میں دیوار پالیا یاد تیری دیوار والیا انہیں آوی جاؤ پلیل زلفا والیا انہیں آوی جاؤ پلیل زلفا میں سارے انہوں نے کہنا جیڑا شام تو دیوا بال کے بیٹھا نا ہو دی یاد دا اسی یہ تھے کسے کام نہیں ایک کوئی غرض آیا کہ یاد تیری دے دیوا بالیا اکھیاں کر لو باندھ تے ہاتھ کر لو اے انج کر کے بلا آج انج نہیں بھائی انج پتہ کیوں پیالہ الٹا رکھ دئیے تے بارش وس دی ہوئے تے بھردہ نہیں پیالہ سیدھا رکھیے نا تے سخی پھر منگتے خالی نہیں جان دے دیو بھر کے بیجنے اے انج کر کے پیالہ اپنے دل دا رکھے آجے تے رو کے عرض کرے آجے آبی جاب اللیل ظلفان ہن رل کے پڑھ لئیے ہو سکتا کسی دی منظوری تے ہو جائے نا یار سارے مل کے تو مل کے سارے پڑھئے آبی جاب اللیل ظلفان والیا انہیں آبی جاب اللیل ظلفان والیا یہ ظلفا والیا انہیں آوی جاؤ واللیل ظلفا والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدلی عمر ورگا نہیں ساڑھے کل حیاء سماؤن والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ساڑھی اڑیق بھی ویس والی نہیں پر جے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ آئی رو کے اکھو یا بھی جاؤ واللیل ظلفا اے ظلفا والیا انہیں آ بھی جاؤ واللیل ظلفا رات مک چلیا انہیں آ بھی جاؤ واللیل ظلفا والیا اے باپ نے سینے نہ لا لیا کہنے لگا پترا رونا کیوں ہے کہنے لگا بابا میں ٹر چلے آؤں جلدی کر میرا یار بلا کے لایا میں جوگی والی یار بیکھنا ہی اے باپ نے پوچھا بچیا دس تیرا یار کون ہے کہنے لگا میرا او یار ہے جڑا جگ دا بھی یار ہے رب دا بھی یار ہے اے باپ نے گھوری پا کے بیکھے آؤ ماں سمجھ گئی کہنے لگی میں جلدی جاؤ میرا پتر ٹر چلے آئی ادا جیڑا بھی یاری انہوں جلدی بلا کے لے آؤ ادا باپ دروازے والے دوڑے آؤ دروازے چھ جا کے رک گیا بچہ کہنے لگا بابا جاندہ نہیں کہنے لگا پترہ
کیویں جاواں مسلماناں دا نبی پتہ نہیں ساڈے گھر آوے کہ نہ آوے کہن لگا بابا بڑا لجپالی انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے آ جانگائی آ جانگائی او دا باپ گلی چ نکلے آئی ادھر حضور گلی چ آ گئے بچہ اچانک اٹھ کے بیٹھ گیا دی اماں کہہ دی میں لیٹ جا کی آئی کہن لگا اماں میرا یار آ گیا اماں دروازے والے کے کہن لگی لیٹ جا کوئی نہیں آیا کہن لگا اماں خوشبواں پیاں دس دیاں نے آ گیا بے فراما دسریاں آ گیا نوجوانوں بچہ دروئی جا رہا ادھر بچے نے آخری ہچکی آئی موت فرشتے آ گئے تے بچہ رو کے کہندا دو گھڑیاں ٹھہر جا تقدیریں لگیاں نو توڑے نبالین دے خود جان حوالے کر دے ساں اس جان دا مالک آلین دے اچانک میرے نبی دروازہ کھلے آؤ بچے دی چیخ نکل گئی کہن لگا اماں اوے میرا یار آ گیا نبی کریم خرام آیا اس بچے دا سر گودی چ رکھے آؤ تے متھا چوم کے فرمایا تو میرا یار ہے دس تیرا کی حال دس تیرا کی حال ہے تے جدو ماہی پوچھن کی حال ہے نہیں سمجھے کسی عشق والے نے پوچھے جدو ماہی پوچھن کی حال ہے اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے ان کے آنے سے جو چہرے پہ آ جاتی ہے رونق وہ سمجھتے ہیں کہ بیمار کا حال اچھا ہے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد شفا ملی تے ایک دن جبریل پوچھتے ہیں کی حال ہے فرماتے ہیں پہلے نہ مندہ ہی حال ہے عرض کی 18 سالہ دے بعد شفا ملی تے فرماتے ہیں حال مندہ ہے فرماتے ہیں بیماری چنگی سی رب روز پوچھدا سی کی حال ہے اس شفا نالوں بیماری چنگی جدو رب پوچھدا سی کی حال ہے جدو ماہی پوچھن کی حال ہے میرے کریم نے فرمایا تیرا کی حال ہے کہنے لگا سونیا تجھے کیا بتاؤں میرے ہم نشین تیرے سامنے میرا حال ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے اکھے چھتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئی ہوں پر جدو سونے سینے تے ہاتھ رکھے کہتا ہن مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے میرے آقا علیہ السلام پیار کر رہے تھے بچے نے آخری ہچکی لئی تے حضور فرمایا ٹر چلے ہیں انجی ٹر جانا ساری زندگی میری رحمت چو گزار چلے جاندی باری پڑھ محمد تک کلمہ تیرا میرا وعدہ رہا میں جنت نہیں جانا جب تک تیری باں پھڑ کے نال نہ لے جاواں بچے ماں وال ویکھیا ماں دی تے چیخ نکل گئے ابو وال ویکھیا تے باپ رو کے کہندا جو تیرا یار کہندا جاندی باری اوہی کر کے جا بچے نے اکھ رکھی نبی دے مکھ تے لب ہلے کلمہ طیبہ دی آواز آئی تے بچے دی روح پرواز کر گئی میرا ایمان کے اندر روح بھی جا دیا کہندی ہوئے گی لے سجنا سب توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدا بچے دی روح پرواز کی تھی حضور اٹھ کے متھا چوم کے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار فرمایا شکر رب دا جن محمد دے صدقے نو دوزخ دی آگ تو بچا لے سرکار نے فرمایا صحابہ بچے دے کفن دفن دا انتظام کرو دا جنازہ میں محمد آپ پڑھاواں پھر مدینے دی گلی ہے اس بچے دا جنازہ نکلے عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے میرے نبی جنازے دے نال جا رہے کملی والے اپنی اڈیاں مبارک چکے پبا مبارکاں دے پاٹ ٹر رہے تھوڑی دور گئے تے حضور نے پب مبارک بھی اٹھائے تے پیراں دیاں انگلیاں دے ٹر رہے
کسی عرض کی تھی سونے جے پیراں چ تکلیف ہے موڈیاں تے چک لیے فرمایا تکلیف نہیں میرے یار دے جنازے چ فرشتے نے آئے نے پورا پیر رکھن دی جگہ نہیں پہ مل دی جنازہ میرے نبی آپ پڑھایا دفن دا ملایا تے حضور اس بچے دی قبر اتر گئے فرما لے آؤ مینوں ہتھی ٹورا تے جنوں ہتھی مرشد ٹور دے وے راہ سمجھاؤں دی لوڑ ہی نہیں اس بچے نو اللہ دے چرا کے جدو سرور کائنات مٹی ڈال کے قبر بنائی نا تے صحابہ تے رو رہے پر حضرت ابو ہریرہ سے درد نہ روئے کہ لوگاں پوچھا ابو ہریرہ بچہ تیرا کی لگ رہا ہے فرما کچھ نہیں تے پوچھیں جو رو دے کیوں فرماؤ دے نصیباں تے ناز کر کے روئی جانا کہ نماز ایک نہیں پڑھی روزہ تو ایک نہیں رکھیا حج کیتا کوئی نہیں زکاة دیتی نہیں ایک یار دا عشق کما کے ٹر چلے یار ہتھی جنازہ پڑھا کے آپ دفن کیتا ہے تے کی سی جی اج تو نہ مردو کدے میں ہی مر جاندا اج تیری جگہ کدے میں مر جاندا تے حضور مینوں انج دفن کر دے گرامی قدر جنہ پڑھیاں عشق نمازاں او کدی نہیں مردے مرداں دے درباراں اتے آوے خلدیوے خلدے